اے صابنا۔ ہاں، ہاں۔ او جیہڑی نونہہ ثمینہ۔ ہاں، ہاں۔ او نہیں پئی پھسدی۔ اوئے، او بڑی لالچن اے۔ ہلا؟ ہاں، ہن کسے طریقے نال پھساونا۔ اگر کسے دا نا آوانڈھی گوانڈھی دا، ساڈے تاں مال ہے کائی نہ۔ اساں تاں اونج ہی بھکھے ہاں۔ بھکھے ننگے بالکل ہاں۔ ہاں۔ تے اگر ہن کسے گوانڈھی دا مال وی کھاویے نا۔ ہاں۔ تے ٹور ٹکال دے وچ جنوں پھس وینی تے نکاح ٹھوک لینا میں۔ تے میرا کی بنسی؟ منہ تے ہتھ مرساں پٹھا۔ اوہدا ناں ہے ثمینہ۔ ہلا۔ تے توں ہے ڈبل کمینہ۔ آ چلیے۔ چلو مڑ وت توں ویکھ لیسیں۔ توں ویکھ لویں۔ ہاں۔ گل سن۔ ہلا۔ توں ہن کوئی سن۔ توں ہن راہ کوئی گول ہور۔ ہلا۔ تے میرے پچھوں جے نہ بنا بور۔ میں اوہنوں انج ہن شکنجے جکڑ لینا جویں باز چوچے نوں شکنجے دے وچ جکڑ لیندا۔ ہلا۔ ہاں۔ تے مڑ میری وی تھار رکھیں۔ اے مہربانی کریں۔ اک واری مینوں اپنا آپ ازماون دے، جو میدھروں کوئی شے بچ گئی تے توں چنگا۔ آ ہن تے میں اپنا مال وکھاواں، توں مینوں کوئی ایویں کوئی للو پنجو سمجھے ہوئے۔ آ جا، آ جا۔ مال نوں اج پانی پلان والا کھلوتا۔ مال ویکھدی پئی؟ ہاں، ویہدی پئی ہاں۔ اے گاں ویہدی پئی، او پرلی گاں ویہدی پئی۔ ویکھ رہی؟ اینا دونا دودھ دا دیندی۔ میری گل سن نا، تیرا ناں کی ہے؟ ہن ناں نوں کی کروں؟ چل ناں تے مینوں دس نا۔ کالا صابن میرا۔ کالے صابن، میری گل سن۔ اتھوں مینوں اک بچھی تے گفٹ کر دے۔ اے جیہڑیاں وچھیاں کھلوتیاں نے۔ جی ہاں۔ اے جیہڑی وچھی ویکھ رہی ہے، اے گفٹ منگ رہی ہے؟ ہاں، اے آلی وچھی مینوں گفٹ کر دے۔ ہن تاں اگے توں کہندی سی، تسی جانے للو پنجو تے غریب ہو تے فلانے، تے ہن توں میرے کول وچھی گفٹ منگ۔ او آلی وچھی۔ ہاں، او آلی وچھی۔ اورے آ، اورے آ۔ اے کیہڑی نے دوویں؟ آ آلی۔ ٹھیک ہے، کر لاں گے، پھر کدی آ جاویں۔ اے اینج کیوں ویکھ کے آہدا پیا؟ اینج کیوں ویکھ کے آہدا پیا؟ میں ویکھ رہیا بئی کتے توں بھل تے نہیں گئی۔ وچھی اک وچھا ہے، واقعی وچھی، توں صحیح۔ ہاں، ہن میں تیرے نال کر لیساں گی، اے تیری سمجھ ہو۔ او ہیلو، کھچ زمانے دیا۔ کی پیا پلا تے پھوڑا شوڑا مار۔ تینوں کم کھن کھس کھن رکھے۔ چل ایں۔ پٹھے شٹھے گھت۔ بسم اللہ جی۔ تسی ماشاءاللہ کون ہو؟ تسی کون ہو؟ مینوں تسی کوئی نہیں جاندے؟ نہیں۔ میں اتھوں دا بڑا وڈا چودھری ہاں، چودھری ڈیزل۔ اے سارا ای رقبہ میرا ہے۔ اے مجھیں، گائیں، ککڑ، بٹیرے، کبوتر لکے، اے سارا کجھ میرا ہی ہے۔ اے اٹاں آئیاں پئیاں، میں ہن کوٹھی گھتواؤں ہاں۔ ہاں۔ اے کدوں بنواسیں؟ ایسے مہینے دی 26 تاریخ نوں۔ تے او تاں ایویں گاجیاں آ کے تاں انجے کنفیوز پیا کردا ای۔ اے سارا رقبہ اللہ دی رحمت نال اپنا وے۔ ہاں۔ اتھے تے توں مالک ہیں؟ ہلا، توں اتھے دا مالک ہیں؟ تے ہور کے، ویہدی نوں پئی سارا ہے، جنا ہی ہے مال منی سارا اپنا ہی ہے، اللہ دی رحمت نال، ہاں۔ صحیح۔ اے سارا کجھ تیرا ہی ہے؟ ہاں جی، میرا ہی ہے سارا کجھ۔ ماشاءاللہ، اے کی ہے؟ پراں ہتھ کر کے گل کر نا۔ توں مینوں نہیں جاندا میں کون ہاں؟ میں نہیں جاندا، کون ہے توں؟ میں ثمینہ، میڈم ثمینہ واں۔ اچھا، اچھا، تسی ہو؟ پراں ہو کے گل کر نا، کے کریندا پیا ویں؟ نہیں، او، اے میں ویکھ رہی ہاں، اے کے چیز ہے چمکیلی چمکیلی؟ نظر نہیں آندا کے وے؟ مینوں تاں کوئی سونا لگ رہیا۔ تے ہلا؟ ہاں۔ میں نا اچھا جی، اور کے کریندا پیا؟ پراں ہو کے، میں تینوں آہدی پئی گل کر، وت نال نال جڑی ویندا ویں۔ آؤ، تھانوں اپنا مال منی چیک کراویے تے اپنا ڈیرہ تھانوں میں پھراواں، آویں نا میرے نال۔ مینوں نا، اک گل کراں تیرے نال؟ کر، دو کر۔ مینوں نا او جیہڑی کالی وچھی نہیں، ہاں۔ اوہدا بڑا شوق ہے، مینوں اک وچھی دے دے۔ تینوں وچھی نہیں، میں تینوں جھوٹی دینا، مجھ او۔ خالص دودھ پیویں، اورے آ، میرے نال آ۔ اے ویکھ۔ اے دودھ دیندی ہے؟ نہیں، اے جی، اے سن۔ ہیلو۔ اوئے، ہاں، لیو۔ گل سن میری۔ چودھری، توں کی کرنا ہے؟ اے دس، تہانوں گھلیا کدے آہی؟ پٹھے کرن۔ تینوں گھلیا کدے آہی؟ پٹھے کرین۔ تے پٹھے ہوندے پئے نو؟ اے میں گوہیا میلوں آم۔ اے میڈماں نال گپاں لائی جانا ایں، سوانیاں نال، اتھے کدوں آندی ہے، ہاں؟ نہیں جی، تہاڈا پچھدی پئی آہی۔ میرا پچھدی پئی آ؟ ہاں۔ دفع ہو جاؤ، کم کرو تسی۔ میرا پچھدی پئی آ۔ ہن تسی کون ہو؟ بھئی، توں نوں جاندی؟ نہیں۔ اے دوویں میرے نوکر۔ اے مال میرا، اے گائیں میریاں، پٹھے میرے، کماند میرا۔ تے تسی اتھے کیویں بادشاہ؟ سارے تھڑکی نے، ہتھ پچھے کر۔ نہیں، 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 میں بالکل لچا بندہ نہیں، لچیاں گلاں ایمان نال میں کدی نہیں کیتیاں۔ تے آ کے کریندا پیا ویں؟ اے نا مذاق کردا پیا۔ ایتھے کیویں تسی ساڈے ایڑے چ آئے ودے ہو؟ میں نا گل کراں؟ دس، دس۔ جلدی جلدی دس نا۔ اوہو۔ توں نا مینوں اوئے الو دے پٹھے ہو، تساں مال نوں بھکھے مار چھڈیا۔ کٹ گئی۔ چوہدری صاحب، چوہدری آ گیا، نسو۔ سارے ایتھے چوہدری نے تے او کون نوکر چوہدری بنے ودے، آہدے نے ساڈیاں چیزاں، ساڈیاں چیزاں۔ سارے جھوٹے چوہدری نے ایتھے، ویکھاں۔